ایویں ریت دے ٹبے، جنگل بیابان تے دو بیلی انج ٹرے جاندے تے آپت اچ نکی جئی گل توں کوڑی گئے۔ گل کی ہووے؟ ہک آکھے، میرا بیلی بہوں نفیس ہے۔ اور دوئے آکھیا، پاگلا، تیرا بیلی میرے بیلی دا پاسوں وی نہیں بندا، میرا بیلی بہوں نفیس ہے۔ اس آکھیا، میں توں ٹھکساؤں ہک، میرا بیلی بہوں نفیس ہے۔ انجے تکرار جیہڑی ہے نا شاہ جی، تکرار توں توں میں تے پہنچی ہے تے ہتھو پائی تک اپڑ گئی ہے، ہک دوئے نوں مارن لگ گئے۔ بیلی بڑے جس لے سیریس ہو کے مارن لگ گئے، او آکھے، میرا بیلی ڈھیر نفیس ہے، او آکھے، میرا بیلی ڈھیر نفیس ہے۔ بیلی وی آن تے لڑ وی پئے تے ہک دوئے نوں شرم کوئی نہ کیتونے، مار مار کے ویران کر دتونے۔ ہک دوئے دے چولے پاٹے ہوئے، منہ زخمی۔ او آکھے، میرا نفیس ہے، او آکھے، میرا نفیس ہے۔ پیشی کول تھک کے نا دوواں ایدوں آدوں ڈٹھا، کوئی اللہ دا بندہ اتھے ٹپدا ہی نہیں پیا۔ کھا جیہڑا ساڈا کوئی فیصلہ کرے۔ قدرتی نا شاہ جی، ایاں دیگر دے لاہندے دے ٹائم اسے چک دا ہک کملا پورا سارا جیہا رب توں اپنی مستی چوں وتے بنے تے انہاں دی دوواں دی نظر پے گئی، دوواں لڑائی چھوڑ دتی۔ اوہنوں سدن لگ گئے، پرانیاں گل سنیں۔ او جس لے نیڑے تے آیا نا، سیان لیا اوہنے بھئی اپنے چک والا فلانا کملا ہے۔ سید محسن نقوی شہید دا اک شعر مینوں ایہدے وچوں یاد آ گیا ہے کہ اب تو محسن کے تصور میں اتر رب جلیل، اب تو محسن کے تصور میں اتر رب جلیل، اس اداسی میں تو پتھر بھی خدا لگتا ہے۔ جتھے فیصلہ کرن والا لبھدا ہی کوئی نہ پیا ہووے، اتھے کملا ہی ستھی معلوم ہوندا ہے۔ کملے نوں دوواں سد لیا، گل سنیں، ساڈا اک فیصلہ کر۔ کملے نوں زندگی چ شاہ جی پہلی واری کسے فیصلہ آکھیا۔ کملا بڑا نا پتڑیا، سدھا ہو کھلوتا، جی حکم۔ ہک بولیا، اس آکھیا، دسو، ایمان دی گل کرنی ہے، میرا بیلی ڈٹھا ہویا ای؟ اس آکھیا، ڈٹھا ہویا۔ ایہدا بیلی ڈٹھا ہویا ای؟ عمران کھوڑ دا۔ اس آکھیا، ڈٹھا ہویا ہے۔ ایمان نال دسنا ای، ڈھیر نفیس کیہڑا ہے؟ بھاویں کملا ہی نا شاہ جی۔ جس لے ایمان دی گل آئی، ٹھڈا ساہ نکل گیا۔ اس آہدا، جے ایمان دی پچھدے ہو تساں دوواں نالوں میرا ڈھیر نفیس۔ بسم اللہ جی۔ بہت شکریہ، میرا مشاعرہ پورا ہو گیا، ہن میں چھڑیندا پیاں سٹیج سائیں۔ جس لے کملے آکھیا نا، ایمان دی پچھدے ہو، میرا ڈھیر نفیس ہے، انہاں دوواں کملے دا گریبان نپ لیا رل کے۔ اسی دھمی دے لڑدے پئے ہاسے اپنیاں دے مگر، توں وی تریا ہن اپنا لے کے آ گیا ہے۔ یا کئی دلیل دے، یا تینوں تھاں مرینے آں۔ پیر سجاد شاہ جی، او وی عام کملا نہ ہئی، او وی ہئی کہیں دا کملا۔ ایاں زور نال گلوین چھڑایا، ہک قدم پچھاں ہٹیا ہے۔ تے بڑے جوش اچ آہدا ہے، اوہدی نفاست دی لمی چوڑی دلیل تاں کائی نہیں۔ ہک رات دا واقعہ ہے کہ کچی نندر اچ ہائی، چن عاقب دا ککھ کھڑک پیا، اوہنوں جاگ ہو گئی۔ بسم اللہ۔ کچی نندر اچ ہائی، چن عاقب دا ککھ کھڑک پیا، اوہنوں جاگ ہو گئی۔ اوئے اوہدے ساہ دے سیک تے اگ وانگوں بت بھڑک پیا، اوہنوں جاگ ہو گئی۔ ہن توجہ کرنی ہے، بسم اللہ شاہ جی۔ کوئی ڈر، کوئی ڈر نندرانیاں اکھیاں وچ، کوئی ڈر نندرانیاں اکھیاں وچ جداں رڑک پیا۔ بھائی جان، بسم اللہ جی، وٹو صاحب، کوئی ڈر نندرانیاں اکھیاں وچ جداں رڑک پیا، اوہنوں جاگ ہو گئی۔ او ستا پیا ہائی، ہاں تے سر رکھ کے ہاں پھڑک پیا، اوہنوں جاگ ہو۔